الحمدللہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ تمام دوست ٹھر ٹھر دے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین۔ ردی ولدیا واللوسن، اے ردی ولدیا واللوسن، تے گئے سجن والا نہیں ولدے، کئی ایجے ملک تے لڑ گئے نا، نہیں اے پیغام اولادے رل ویلے یارو نہیں بھول دے، جڑے گزرے ہر خوشیاں دے، آزاد حیاتی مکوے سی نامک سن درد سجنا دے، آزاد حیاتی مکوے سی نامک سن درد سجنا دے، اساں پکھی واس فقیران دو۔ اگر تمہاری توجہ ہو اچھا کو سبحان اللہ۔ اساں پکھی واس فقیران دو، کڈا تھی سن سیاں پھیر تیرے، بھاویں بکھ وچ ہوں یا دکھ وچ ہوں، وڈے ذکر ہیں شام سویر تیرے، کل رات بھی عشق دی بدمادر رہے حال چھڑے بہت دیر تیرے، یا فکرئی سبقت کیڑے دی سارے نینا چمسن پیر تیرے، یا فکرئی سبقت کیڑے دی سارے نینا چمسن پیر تیرے۔ حضرات ذی وقار، میرے پیارے نوجوانوں، میرے پیارے بزرگوں، دوستوں، وقت بہت مختصر ہے، دعا ہے اللہ رب العزت جڑے سارے بزرگ دی سارے ثواب دی کول خانی دا خیرات دا پروگرام ہے، تمام دوست ماشاءاللہ جڑے لنگ آئے وے، دعا کرو اللہ رب العزت انہاں دے بے حساب مغفرت فرماوے، اللہ رب العزت انہاں کو جنت الفردوس دے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرماوے۔ مختصر جہی حاضری ہے، لمبا چوڑا پروگرام کہنے، کلخانی دی محفل بھی مختصر پروگرام ہوں دے۔ تو میرے پیارے دوستو، آقا علیہ السلام دا فرمان ذیشان ہے، فرمان عالی شان ہے۔ آقا علیہ السلام فرمیندن جڑا بندہ مرن والا ہے اندے او بندہ خوش نصیب وہ ہوں دے، مرن والے دے جڑے لواحقین ہیں، جڑے اندے مرن دے بعد جڑا اندے واسطے اے خیرات کریں دن، ایصال ثواب دی محفل سجیں دن، قل شریف پڑھویں دن، الحمد شریف پڑھویں دن، قرآن پاک دا ختم کرویں دن، اور سارے سجن آتے ترتیب دے نال، کوئی سجن درود شریف بیٹھا پڑھ دے، کوئی قل شریف بیٹھا پڑھ دے، اس سارا ایصال ثواب جڑا مرن والے دی
روح تک جڑا اوندا پڑھتے ختم جڑا اودی روح تک پہنچیندے سے او مرن والا وہ بڑا خوش نصیب ہے جو اودے مرن دے بعد ہے جڑا اودے رشتہ دار ہیں جڑا اوندا بیٹا ہے جڑا اودے سارے رشتہ دار پتر بیٹے سارے احباب اج اودی سارے ثواب واسطے خیرات پہ کریں دن اور اے جڑا اے لنگر پکا کے اودے سارے ثواب واسطے تقسیم پہ کریں دن گیا تا ہائی جڑے اس دنیا تے لیکن گیا تا ہائی اتنے گناہ ہن جڑے ویلے قیامت والے دی اٹھ سی گناہ معاف تھی ویسن ختم تھی ویسن صحابہ کرام نے پوچھنا کیتا آقا اودی وجہ کیا ہے تا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ویلے بندہ ای دنیا تے رہ ویندے اونڈے کونو گناہ تھیندے ن جڑے ویلے قبر دے وچ پہنچ ویندے پچھو اونڈے لواحقین رشتہ دار احباب دوست سارے اودی مغفرت واسطے دعا بھی کریں دے رہے ویندے خیراتاں بھی کریں دے رہے ویندے جڑا قیامت والے دی اٹھ سی تا او گناہ کونو پاک تھی تے اٹھ سی اونڈے گناہ سارے معاف تھی گئے ہو سن کیویں معاف تھی گئے ہو سن اے جی میں آج کل خانی دی خیرات کریں دے پیسے سن میں ختم شریف قرآن پاک دا ختم ہے جڑا او ہے اوندا اہتمام کیتے سے انتظام کیتے سے تو میرے پیارے دوستو آئے انسان اسا پہلے آپ سوچوں جو ساری اوقات کیا ہے ساری اوقات کتنی ہے اے انسان جرے ویلے اس دنیا تو ٹرتے ہی تو تیرا بینک بیلنس سارا گھن گھن دن تیری جائیداد ساری گھن گھن دن تیرا کوٹھا مربع سارے گھن گھن دن حتیٰ کہ تیرا کفن بھی ہو لہا گھن سن جیرے میں نے قبر دے اندر تو ویسے دا تیرا کفن بھی ہو لہا گھن سن صرف اور صرف تو برہانہ یعنی کہ تو ننگا ہے جڑا قیامت والے دی محشر والے دی تو ننگا اٹھ سے المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ سونا ایتا تُوارا فرمان ہے جو قیامت والے دی محشر والے دی لباس کہنا ہو سی تان دے اتے کپڑا کہنا ہو سی ایک بے کنو شرم کہنا کرے سن آقا نے فرمائے انہیں کو ہوش ہو سی دا شرم کرے سن انہیں کو ہوش ہو سی دا شرم کرے سن ہر بندہ نفس و نفسی دا عالم و توجہ ہے صحیح سبحان اللہ اچھا سبحان اللہ ایک دفعہ سبحان اللہ کہ کیا خبری ہے ذریعہ نجات پڑھ پورے یہ محفلہ بڑیا محفلہ قیمتی محفلہ ہونے نہیں توجہ کر انسان صرف تیری اوقات ہی ہے سارا جائیداداں تیرا کسینہ پیا حسن خاص گمسن تقسیم کرن دے چکرے دے اندر حسن توجہ کرو امام الانبیاء علیہ السلام دے غلام و ٹائم کو مختصارے آقا علیہ السلام دے غلام و آقا علیہ السلام تشریف فرما ہے میرے پیارے آقا دے غلام تشریف فرما ہے جدڑ آقا تشریف فرما ہوندے ہن صحابہ کرام دا دیدہ نبی سید چہرے آلے پاسے ہوندے ہن میرے کملی والے آقا تشریف فرما ہے میرے آقا علیہ السلام نے اپنے غلام کو فرمایا اے میرے غلاموں آج جڑا بنی اسرائیل دے ترے شخص جڑا انہیں دا دعا کو حوال دیونا چاندے سے اے حدیث بخاری شریف دے اندر موجود ہے سیاستہ دے اندر موجود ہے بنی اسرائیل دے ہن عابد ہن زہد عبادت کرن والے اللہ دے پیارے ترائے شخص جڑے سفر پہ کرے دن کملی والے آقا اپنے غلام کو حال بیٹھے دے دن اچھا بولے سبحان اللہ کملی والے آقا اپنے غلام کو حال بیٹھے دے دن ترائے شخص ہن عابد عبادت کرن والے لیکن میرے پیارے دوستو کملی والے آقا نے اپنے غلام کو فرمایا اے میرے غلام اترائے شخص سفر پہ کریں دن رستہ دشوار آگے رستہ مشکل آگے چل چل پیا پانے میرے پیارے دوستو ہمیں جتھے نے بادل چھا گل ہمیں پتہ چلے تھوڑی دیر گزریے بارش آ گئی ہے طوفان آگے اتنی بارش اتنی طوفان ہے انہا ایڈو ایڈو جتھے نہ کوئی آبادی ہے سارا جنگل بیابان ہے ایڈو جو جتھے کوئی راہن دی جگہ کہنی کہ اسا ای بارش کنو اس طوفان کنو بچ منو اس طوفان کنو تاکہ بچ منو ہن ایڈو جتھے جنگل بیابان ہے کوئی آبادی کہنی کوئی
رہن دی جگہ کہنی کوئی چھپن دی جگہ کہنی انہوں نے دیکھے ہے کہ غار ہے غار دے اندر ونجتے انہیں کہ ہی غار دے وچ ونوں تاکہ سب بچ ونوں ہی بارش کروں تے طوفان کروں توجہ ہے میں انشاءاللہ اختصار دلال پڑھدا پیا انتظام میرے حکم کیتے تے میں انشاءاللہ وقت کو بچینے ہوئے انشاءاللہ ضرور ختم شریف پڑھ سوں باری توجہ ہوئے تائے یا دال سناوا چاہ توجہ اچھا آکھو سبحان اللہ جنہیں توجہ ہاتھ کھڑے کرتے آکھو سبحان اللہ آقا علیہ السلام نے فرمائے اترائے شخص غار دے اندر چھپ گئے جیرے میرے غار دے اندر چھپے بیٹھے طوفان زور و شور دے نالے بارش زور و شور دے نالے وہ ہن اندر بیٹھن تھے تاکہ اس طوفان کو بارش کو بچ بنو پتھر جو ہے کہ کھس کے اتنی وزنی پتھر ہے وہ غار دے منہ دے وچ آتے پتھر اٹھائی رک گئے غار دا مکمل جڑا غار بند تھی گئی انہاں کہ ہونے دیکھا یہ طوفان کو بجدے پیاسے بارش کو بجدے پیاسے ہونے جڑا ساڈا بچن محال ہے ساڈا بچن مشکل ہے اسا ہن سا کوئی اتھو کر اللہ دے سوا کوئی ذات بچا نہیں سکدی توجہ ہے اللہ دے سوا کوئی ذات بچا نہیں سکدی انہاں کہ ہن ساڈا جڑا موت دی تیاری کرو رائے آپا دے اندر مشورہ کیتے ہیں انہیں کہ ہن ای کرو دنیا دے اتے جڑے کوئی نیک عمل جڑے کیتے ہاں سے ہن اپنے نیک عمل کو یاد کرو اے انسانا دنیا دے اتے عمل کیتے کر کوئی نیکی کمائی اے جڑا نیکی ختم نہ کیتی کر ہی کیونکہ کل قیامت والے بھی ایک نیکی دا پوچھا ویسی ایک نیکی بھی تیری کام آشا انہیں کہ نیک عمل جڑے دنیا دے اتے کیتے سے اپنے نیک عمل یاد کرو تے بلا اللہ سنے کو دعا مانگو توجہ ہے انہیں کہ پہلے آکے سونا میں تو جانی جان رب بھائی میرے بڑھڑے ماں پیون میں اجڑ دا چرواہا ہاں سارا دی اجڑ چرے نا شام جرے ویلے تھی دیئے سب کنو پہلے میں کھیر دوہے نا میرے بچے بھی ہیں میری بال بھی ہیں چھوٹے چھوٹے لیکن میں کیا کرے نا سب کنو پہلے آتے میں جڑا کھیر دوہے نا کھیر دوہے تے سب کنو پہلے اممہ ابے دی خدمت دے پیش کرے نا پیچھے میں اپنے بالے کو پیش کرے نا اسا ہی میں کریں دے سے اسا کہ نہیں پوچھے ساڑھا ابا کتھا بیٹھا اسی ساڑھا ابے کو بیماری ہے بخار ہے ساڑھا ابے کنو کہ نہیں پوچھے سے جا ساڑھے ابے دی حالت کیا ہے ساڑھے والدین دی حالت کیا ہے وہ آگے سونا ہے کری والی تھی گیا میں کچھ دیر تھی گئی میں دیر دے وچ آئیوں تے میرے بال بچے سوم گے ہن میرا ابا تے اممہ بھی او بھی آرام فرماہن او بھی سوم گے ہن میں رات دا جو آیا میں کھیر لوہے تے جڑا میں ول کھڑا رہ گیا اپنے والد دے سرہانے اپنی والدہ دے سرہانے تاکہ او اٹھن سب کو پہلے میں انہیں کو کھیر پیش کرا تے بعد اپنے بالوں کو پیش کرا میں ساری رات گزر گئی ہے میرے بال بکھے سوم گئے لیکن میں انتظار دے وچ کھڑا رہ گیا اگر یہاں نیکی تیری بارگاہ دے اندر قبول تھی ہوئے ہی ساری مصیبت کروں تو سا کو بچا اچھا سبحان اللہ پتھر تھوڑا جیا کس کے پہلے اندھیرا ہی وہ روشنی آون پائے گا تجھے شخص نے دعا مانگی اے باری تعالیٰ سونا میں میرا کاروبار ہے میرے کو ایک مزدور آ گیا ہے میرے کو ایک مزدور ہے ان دی مزدوری مثال میں دے وہاں ان دی مزدوری 10,000 بڑی ہے ان دی مزدوری 5,000 بڑی ہے تو وہ مزدور چلیا گئے وہ مزدور چلیا گئے ان دی مزدوری میرے کو رہ گئی ہے میں دھوکہ بازی کہنے کی تھی میں ان دی مزدوری دے اندر خیانت نہیں کی تھی جی میں آج ایسا امانت دے اندر خیانت کریں دے سے کہیں دا مال آدھے سے سارے کنوا بنے آج سارے مسلمان دائے طریقہ اتنی طریقہ پڑھ چکے رب کو بھول گئے سے دنیا دے نال محبت کر پائے گئے سے دنیا دی محبت دے وچ آ گئے سے اے میرے پیارے نوجوانوں اے میرے پیارے عزیزوں جنہوں میرے دوسرے شخص نے دعا مانگیے ہوا کہ سونا میں والا خیانت نہیں کی تھی وہ مزدور چلا گیا کئی دیہاں دے بعد آیا خودی مزدوری دے وچوں اتنی مال تھی گیا جائیداد تھی گئی جنہوں میرے آیا میرے کنو آتے آخر یار میں ڈاٹا تنگا مہربانی کرتے دے کنو آیا ہمیں مزدوری کی تھی ہمیں تیری میری مزدوری بچ گئی ہے وہ مزدوری ترے میں ہاں سبحان اللہ
इंतजाम ने हुक्म किए जो 11 बजे 10 मिनट खत्म पढ़ना 5 मिनट रहंदे पिन ते मैं जल्दी जल्दी ये वाक़े को जड़ा समझांदा पिया ताकि वक्त दे उत्ते खत्म शरीफ पढ़ा वने। अच्छा वो आके वो शख्स आ गया असा में करेंदे से कहीं दी अमानत जो रखी है से वालू ठुडे खादन खड़े फजदा रहेगे असा खयानत कर छोड़िए से क्या खौफ खुदा है मौत सा को याद है आज देखो थोड़ा जंजो राइट कोई बदन पे या घटन पे असा पहले सारे मुसलमान ने क्या काम कीते पहले पेट्रोल लुका देते पेट्रोल गुम थी क्या भाई मुनाफा है जरा करी चोखा कमाओ भला मुनाफा कमाते जुआने क्या कीते जितनी मुनाफा चा कमाए ने भला जुआने उम्रे दी तैयारी चा कीती हुन उम्रे ते पे वेंदे नाराज न थी सो हक गाल करनी चाहिए जुआन उम्रे ते पिया वेंदे उम्रा करण पिया वेंदे ऐसा उम्रा तेरा थीसी कबूल बाल जो गरीब रोदा वगे गरीब दी रात पी ते उम्रे करण पिया वेंदे गरीब इथा रोदा बैठे पीऊ तेरा रोदा बैठे मां तेरी रोदी वदी तू उम्रे ते पिया वेंदे नूदा कोई उम्रा कबूल कर खुदा दी कसम है मैं मिंबर रसूल ते बहते हदा बैठा जे तेरा इथा बंदे रोंदे वदन हकूक अल इबाद जेड़ा उन्हें दा जब तक बंदे पूरा नहीं कीता जे जेड़े उम्रे वदा करे तोना काबे दा खिलाफ पकड़ ते अल्लाह फरमाए तू कब काबे दा खिलाफ पकड़ ते रोमे ते मेरे को दुआ मांगे तेरी कोई दुआ कबूल ना करे कोई तेरी दुआ कबूल करनी पहले वन ने बुरादी कर पीछे आ उम्रा भी करते हज भी कर अल मुख्तसर सा टाइम क्योंकि वेंदा पे तो उन्हें आके 16 वालों आ गया मैं आके तेरी ए तेरा माल है तेरी जदा नु आके यार मेरे नाल मजाक पिया करे नहीं तू मेरे नाल मजाक पिया करे नहीं मेरे नाल मजाक करे ना पे तू वो आके से मजाक नहीं ये तेरी अमानत है ये तेरा माल भी तेरे बदला जो रह गया माल बददा रह गए उन हूं मजदूरी दे विचू आज असा मजदूर दे मजदूरी आदे से शाम को घिने सवेरे घिने पर 3 दिन दे बाद आवनी जवान थोड़े खंदा रह गए ते को पता का नहीं दूंगे घर दी गुजरात कीवे है काई दिखे जा काई एहसास कीते कोई और इतना कुलखानी है और सारे इतने मामूल बात चुके असादा जो जितना कुलखानी थी से असा टाइम ते वेसे एक इथाई मल्हण होवे दंगल होवे उठा के लोग को दिखा करो जो एक बे दे ठांधे पोंदे पे ये सारी बदनसीबी है ये सारी बदनसीबी है अल्लाह सोने जड़ा दीन को दूर थे से नमाज को दूर कीते से इसरा इने को कुरान को दूरी थे से ई में वाल परेशान ही परेशान है त्रीजा शख्स आ गया त्रीजे शख्स दुआ मांगी और पत्थर दूसरे जरे दुआ मांगे पत्थर थोड़ा जा खिसके और ढेर सारी में पत्थर भी इतनी वजनी है जो 10-15 बंदे होवे वाला भी पत्थर हटाने का निशान ना गिने इतने पत्थर बड़ा है और वो अमाल अपने याद बैठे करें लेखन त्रीजे आके 16 में हसीन और जमील हम मेरी जवानी भी है मेरी खूबसूरती भी है मेरे को माल भी है मेरे को जायदाद भी है ते मैं है जेड़ा मेरे महू है जेड़ा मेरा एक चर्चा होंदा है औरतां हैं जेड़ा मेरे को गुनाह दी दावत लेना हन ते एक मर्तबा है जेड़ा मेरी चचा जाद है जेड़ी बहन तो हूं मेरे को दावत दी थी तो मैं है जेड़ा मैं आमादा थी गयो वो भी आमादा थी गई गुनाह दे उते जेरे वेले में मैं अच्छा दिखे ते ओ मेरे कोल आ गई है तवज्जो है ओ जेरे वेले मेरे कोल आई है तो मैं हुआ के खौफ खुदा कर अल्लाह दे खौफ करो डर अल्लाह दे खौफ करो डर सोहना मैं है जड़ा तुआडे खौफ करूं तुआडे डर करूं मैं गुनाह करूं बच गया गुनाह मैं छोड़ दीते अगर इहा नेकी मेरी तेरी बारगाह दे अंदर कबूल थई होवे तही सारी ये परेशानी करूं सा कोई मुसीबत को निजात दे जा इसा को मुसीबत को निजात दे जा तो मेरे प्यारे दोस्तों तो पत्थर जरा पहले जरा मुकम्मल तौर हट गया उन्हें दिखा बारू रोशनी आवन पाई गई है जंगे बे जरा बदले वो भी खत्म थी चुका है बारिश रुक चुकी है तो मेरे प्यारे दोस्तों मकसद ये है जो ई दुनिया दे उत्ते आए हैं से ये मुख्तसर सी जिंदगी है ऐसे ये चंद रोजा जिंदगी है मेरे प्यारे दोस्तों ये अमल सारे तू थोड़ा इतना लोक ते करेंदा रहेगी इतना थोड़ा तू जहरी जहर करेंदा रहेगी ये अमल जेड़ा सारे नाल वेसन अगर चमे अचंगे अमल करेंदा रहेगी ये अमल ते को बचवे तेरी कब्र सोनी थी पोसी तेरी कब्र रोशन थी वैसी अगर इतना पूरे अमल
ساری زندگی ہے یہ کو غنیمت سمجھتے ہوئے پتہ چل جا پہ آج اپنے اکھی دنال فرح دے پیسے اور اپنے ہے جڑا کنے دنال اعلان بھی سن دے کھڑے ہونے سے اور جنازے کو کندھا بھی دیتی وجہ سے آج جی میں او ویندے پن کالا سامی چلا ورنے کالا سامی چلا ورنے تو دعا ہے اللہ رب العزت میری چاند منٹ دی مختصر جو یہ حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرماوے دعا ہے اللہ رب العزت اور جرا سارے بزرگ اس فانی جہاں رخصت فرما گئے عالم برزخ دے اندر چلے گئے جناب چاچا ملک کریم بخش صاحب مرحوم بغفور اللہ سونا سارے اور دعا منگو مقصد ہی ہوں دے کہ آج سارے سجن میرے سجن آئے ہو سن سارے دعا منگن واسطے تے انہیں کوئی انتظار ہوں دیئے دعا کرو اللہ سونا انہوں دی بے حساب مغفرت بخشش فرماوے وما علیہ الا البلاغ المبین